مینارے دے اتے فجر دی اذان ہو چکی ہوئے گی. امام مہدی جنہ دا اصل نام محمد بن عبداللہ وہ مصلی امامت تے نماز پڑھان واسطے کھڑے ہون گے تے حضرت عیسیٰ علیہ السلام نے ادھر میرے وال ویکھو فرشتیاں دے پراں تے ہاتھ رکھے ہون گے تے آسمان تو نازل ہون گے اترن گے. ایک حدیث چاہندا ہے اس مینارے تو آسمان دی طرف سیڑھی لائی جائے گی. حضرت عیسیٰ علیہ السلام سیڑھی دے ذریعے اترن گے اس مینارے تے اترن گے مومنین. سیڑھی لا کے مینارے دے نال حضرت عیسیٰ علیہ السلام نو اتارن گے. سر دے والا جو پانی نو چر رہا ہوئے گا تے زرد رنگ دا لباس پہنیا ہوئے گا. حضرت امام مہدی مصلی تے کھڑے ہون گے. حضرت عیسیٰ علیہ السلام نو ویکھن گے تے کہن گے اج پیغمبر دی حدیث سچی ہو گئی ہے. حضرت عیسیٰ علیہ السلام آگے نے حضرت عیسیٰ علیہ السلام نو کہن گے تسی آ جاؤ تسی نماز پڑھاؤ تسی نبی ہو. حضرت عیسیٰ علیہ السلام کی آندے نے جناب امام مہدی نو نماز تسی پڑھاؤ. اج میں تھوڑے پیچھے نماز پڑھنا آیا نماز پڑھان نہیں آیا. کیوں؟ اج میں محمد دا امتی بن کے آیا میں نبی بن کے نہیں آیا. کی بن کے آیا؟ امتی. کون کہہ رہے نے؟ حضرت عیسیٰ علیہ السلام. تے 1891 دے اندر انڈیا دے اندر ایک کانے دجال امتی نے دعویٰ کیتا کہ میں عیسیٰ بن کے آیا. کی بن گیا ہے؟ میں عیسیٰ بن کے آیا جی. تے حضرت عیسیٰ علیہ السلام کہہ رہے نے کہ میں محمد دا امتی بن کے آیا صلی اللہ علیہ وسلم. تے انہیں 2 کتاباں لکھیاں ازالہ اوہام تے فتح اسلام. 1891 دے اندر انہیں پہلا دعویٰ کیتا کہ میں عیسیٰ بن کے آیا. تے شیخ الاسلام مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ انہاں نو پتہ لگا تحریک ختم نبوت دا آغاز 1891 دے اندر انڈیا دے اندر ہویا ہے. تے مولانا آغا شورش کاشمیری رحمت اللہ علیہ نے کتاب لکھی تحریک ختم نبوت. او دے اندر ایک تذکرہ کیتا ہے کہ تحریک ختم نبوت دا پہلا بانی اہل حدیث دے عالم دین حضرت مولانا محمد حسین بٹالوی سب کہہ دے رحمت اللہ علیہ. تے مرزے دے سب تو پہلے جنہ کفر دا فتوہ لایا ہے وہ سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ. تے اونا دے فتوے تے 200 علماء دے جنہیں سین کروائے وہ مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ. تے مرزے نے اپنی کتاب روحانی خزائن دے اندر یہ بات لکھی ہے کہ میرے سب تو پہلے جنہ کفر دا فتوہ لایا ہے وہ 2 وہابی مولوی نے. ایک دا نام سید نذیر حسین دہلوی ہے ایک دا نام محمد حسین بٹالوی ہے. اگے آئیے سب تو پہلے اس زمین دی دھرتی تے جن نے مرزے دیاں 2 کتاباں دا جواب دیتا ہے وہ بھی اہل حدیث دے سرخیل مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ جنہ تئید اسلام کتاب لکھی اور وہ دے اندر لکھے ہے. توجہ کیجئے کہ تو آنا میں عیسیٰ بن کے آیا. حضرت عیسیٰ علیہ السلام نے آنا ہے دمشق دے اندر آنا ہے 40 سال زندہ رہنا ہے. شادی بھی انہاں کرنی ہے انہاں دی اولاد بھی ہونی ہے. موت انہاں نو عرب چونی ہے. جنازہ مسجد نبوی چونا ہے تے دفن حضرت عیسیٰ نے میرے پیغمبر دے قدمہ چ روضہ رسول چ ہونا ہے. یہ ساریاں گلاں ہی آقا نے دا چڑیاں تے تو آنا میں عیسیٰ بن گیا. تیرا مرنا تے عرب دے اندر دور دی گل ہے. میں قاضی سلیمان کہنا تو مکہ بھی نہیں دیکھ سکے گا مدینہ بھی نہیں دیکھ سکے گا. اے پشین کوئی مرزے دے مرن تو 10 سال پہلے
مولانا قاضی سلیمان سلمان منصور پوری نے کی تھی رحمت اللہ علیہ، تے مرزا 10 سال زندہ رہا، نہ مکہ ویکھ سکیا تے نہ مدینہ ویکھ سکیا۔ تیرا اتنے مرنا دے دور دی گل ہے، قاضی صاحب کہنے لگے تو مکہ مدینہ بھی نہیں ویکھ سکے۔ ذرا غور کیجئے، توجہ میرے وال، میں جڑی گل کرنا چاہنا بڑی اہم بات کر رہا ہاں۔ یہ مرزا جیڑا ہے اے دے بارے حیات مسیح تے کتاب جن نے لکھی، حیات مسیح تے کتاب سب تو پہلے بر صغیر پاک و ہند دے اندر وہ بھی لکھن والے مولا میر مولانا ابراہیم میر سیالکوٹی رحمت اللہ علیہ، جنہاں نے شہادت القرآن تے کتاب لکھی 1903 دے اندر، اور او دے 2 حصے نے تے او دا دباچہ پیر میر علی شاہ نے لکھیا ہے۔ اس کتاب دا دباچہ پیر میر علی شاہ گولڑا شریف والے کی لکھدے نے بار دباچے دے اندر، آندے نے قیامت تک حیات مسیح تے کوئی اور کتاب نہ لکھی جائے، مولانا ابراہیم میر سیالکوٹی دی شہادت القرآن ہی کافی ہے۔ دیکھو علماء اہل حدیث نے کس طرح دفاع کیتا ہے، اور ختم نبوت دا دفاع علماء اہل حدیث نے کیویں کیتا ہے۔ مولانا دے لکھن تو بعد 5 سال مرزا غلام احمد قادیانی زندہ رہا، مولانا دی کتاب دا جواب نہیں دے سکیا۔ آج بھی مرزے دی ذریت زندہ ہے، قیامت تک شہادت القرآن دا جواب نہیں دے سکے گی۔ اللہ اللہ، مرزے نے جے چیلنج کیتا ہے تے سب تو پہلے چیلنج قبول کنے کیتا ہے مناظرے دا؟ مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ نے۔ وہ لوگوں 11 دن تک مناظرہ ہوندا رہا ہے تے مرزا اگے چڑھ کے نسیا تے مولانا فرمان لگے میں تیرے چیلنج نو مرزیا قبول کیتا ہے، ہن میرا چیلنج تو قبول کر۔ ساڈی جماعت دے کالم دین نے مولانا فرمان لگے، مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ، ساڈی جماعت دے کالم دین نے اونا نہ تو مبالغہ کر، مبالغہ کرن تو بعد تو 10 دن زندہ رہ جائیں، میں مسلک اہل حدیث چھڑ دیاں گا۔ اتنا یقین ہن او عالم دین کون سن؟ بولیے۔ سب تو پہلا مبالغہ ہندوستان کے اندر امرتسر دی عیدگاہ کنے کیتا ہے؟ صوفی عبدالحق غزنوی رحمت اللہ علیہ، سب تو پہلا مبالغہ۔ تے صوفی صاحب جڑے نے نا 1917 چ فوت ہوئے نے، مرزا 1908 چ فوت ہوئے۔ دوسرا چیلنج جڑا کیتا وہ کیڑے عالم دین نے؟ مولانا محی الدین عبد الرحمان لکھوی رحمت اللہ علیہ، مولانا معین الدین لکھوی دے دادا جان۔ اگلی گل بڑی مزیدار ہے سننے والی، مولانا محی الدین عبد الرحمان لکھوی رحمت اللہ علیہ نو پتہ لگا کہ میرے بارے محمد حسین بٹالوی نے کہا تو 10 دن زندہ رہ جائے مرزے نو، تو کہنے لگے محمد حسین نو ٹائم ہی بڑا لمبا دے چھڑے، یہ 3 دنوں دا ٹائم دے نے، دوجے دن ہی پھڑک جانا سی۔ اہل حدیث نے علماء دی گل سنا رہے ہیں۔ مرزے نو جدو پتہ لگا کہ مولانا نے میرے بارے چے گل کہی ہے تے مرزا کہن لگا یہ گھر اولاد نہیں ہو سکتی، انہیں اوتران خطرہ ہی مر جانا ہے۔ مرزے نو پوچھن والے پوچھیا تیرے کو کی دلیل ہے؟ آندا مینوں بھی الہام ہویا ہے، میرے تے بھی فرشتہ ایک وحی لے کے آیا، انہیں دسیا کہ مولانا محی الدین عبد الرحمان لکھوی دے گھر اولاد نہیں ہو سکتی۔ تواڈے فرشتہ کیڑا وحی لے گئے؟ اس فرشتے دا نام ہے ٹیچی ٹیچی۔ ہاں جی، آیا نبی سوا لکھے مرزا دی کہانی لکھے، مینوں اودے جمن تے بھی شک ہے، اپنی زندگی ختم نبوت تے نہ کر دیو، مرزا کنجر دے اوپر چھتراں دی شاہ کر دیو۔ واہ بھائی واہ، تو میں بات کر رہا ہوں، توجہ ہے نا سارے دی، میریاں گلاں سن رہے ہو؟ مولانا محی الدین عبد الرحمان لکھوی دے بارے چ نے پشین گوئی کی تھی تے مولانا محی الدین عبد الرحمان لکھوی نو موت مسجد نبوی دے اندر سجدے دی حالت دے اندر آئی ہے، اور انہاں دی قبر جنت البقیع دے اندر بنی ہے،
جتوں قیامت کے دن 10,000 صحابہ اٹھن گے اتوں میرے مولانا محی الدین عبد الرحمان لکھوی بھی اٹھن گے, میرا علامہ احسان بھی اٹھے گا. کہو انشاءاللہ. مولانا نو اللہ نے 10ویں مہینے ہی بیٹا دیتا جدا نام سی مولانا محمد علی مدنی لکھوی رحمت اللہ علیہ. یہ بھی مدینے دی فوت ہوئے نے. یہ مولانا محی الدین لکھوی رحمت اللہ علیہ نے باپ سے وہ سمجھ آ رہی ہے کوئی میدان ایسا مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ دا میدان تے بات ہے نا. انہاں دے بارے چ بھی مینوں یاد آیا انڈیا دے اندر جڑا قادیاں ہے انہاں مرزیاں نے کیا قادیاں دے اندر آن کے مولانا ثناء اللہ امرسری قرآن سر تے رکھ کے کہے میرے نام مبالے دی شکل دے اندر مرزا مریا. وہ حلف دین تو بعد مولانا ثناء اللہ امرسری 5 سال تک زندہ رہ جائے 1 سال تک زندہ رہ جائے تے اسی سارے مرزائیت نو چھڑ دیاں گے. مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ گئے جا کے قرآن سر تے قادیان چ سٹیج لایا قرآن سر تے رکھیا فرمایا مرزیو تھوڑا مرزا میرے نام مبالے دی شکل چ مریا اے قرآن میرے سر تے وے میں حلف دے کے کہہ رہا ثناء اللہ امرسری تے تسی آندے ہو سال میں انشاءاللہ 5 سال تک زندہ رہاں گا. تسی سال دی گل کر دے تے اپنے بندے کہن لگے مولانا انہاں سال کیا ہی تسی 5 سال سوارے ہی ودا دیتے نے. تے مولانا فرمان لگے آج میں 50 سال دا بھی اعلان کردا نا تے نبی دی ختم نبوت تے یقین ہی ہے نا میں 50 سال بھی مینوں کچھ نہیں ہونا. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ. آئیے حضرت عیسیٰ نے آنا ہے نبی بن کے نہیں آنا پیغمبر دا امتی بن کے آنا ہے. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے تورات دا ورقہ پڑھیا ہے تے آمینہ دے لال دی نظر پہ جاندی ہے اور لاہوریو ایک ورقہ تورات دا پوری کتاب نہیں ہے ایک ورقہ عمر نے 22 دی وے پڑھیا ہے تے حضرت عمر ورقہ پہ پڑھ دے نے تورات دا تے میرے نبی دی نظر پاک پہ گئی آقا دا چہرہ غصے نہ جڑا سرخ ہو جاندا ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے عمر تیری ماں تینوں گم پائے نبی دے چہرے والے تے ویکھنا. حضرت عمر نے نظر اٹھا کے ویکھیا تے بے ساختہ زبان دے وچوں الفاظ نکلدے نے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا. یہ جڑے کلمے نے فجر تو بعد بھی 3 دفعہ پڑھیا کرو. سارے بندے میرے بھائی بزرگ نوجوان ماما بہنا سن لین رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا. فجر تو بعد 3 دفعہ پڑھو مغرب تو بعد 3 دفعہ پڑھو. جیڑا مرد یا عورت کلمے پڑھن دی روٹین بنا لیندا ہے قیامت دا دن ہوئے گا آقا فرماندے نے کلمے پڑھن والا آئے گا میں محمد دے نو بازو تو پھڑ کے جنت داخل کر دے آگا. دوسری حدیث آندی ہے حسن درجے دی روایت ہے جڑا بندہ ایک کلمے بلا ناگا پڑھدا ہے آقا فرماندے نے اللہ کہندے نے خود میں اس بندے نو قیامت دے دن راضی کراں گا. سبحان اللہ پڑھو گے نا انشاءاللہ. حضرت عمر آندے نے سونیا رب تے اللہ تے راضی ہون رب ہون تے راضیاں اسلام دے دین ہون تے راضیاں اللہ دے نبی جی میں تھوڑے نبی ہون تے راضیاں. آقا فرماتے نے عمر کان کھول کے سن لے اے تے تورات صاحب تورات موسیٰ بھی آ جائے انہیں بھی آنا ہے نبی بن کے نہیں آنا محمد دا امتی بن کے آنا ہے. تے دوجی گل لے وے عمر وترک تو مونی اگر تسی منو چھڑ کے موسیٰ دے پیچھے لگ جاؤ منو چھڑ کے موسیٰ دے تو ہی اتباع کر لو منو چھڑ کے تسی موسیٰ دے دروازے تے چلے جاؤ او عمر لزلل تم تسی گمراہ ہو جاؤ گے. ہن بڑے بڑے عقل مند اس مجمع وچ بیٹھے
بیٹھے ہو, بڑے بڑے دنا بیٹھے ہو, اگر نبی دا دروازہ چھڑ کے نبی دے دروازے تے جایا جائے تے آقا فرماندے نے گمراہ ہو جاؤ گے. اج نبی دا دروازہ چھڑ کے امتی دے دروازے تے جایا جائے, بولیے تے صحیح. اج نبی نو چھڑ کے کسی کسے پیر دی بیعت کرنا ہے, کدی کسے پیر نو مرشد مننا ہے, کدی کسے پیر دے پیچھے لگا ہے, کدی کسے گدی نشین دی بیعت پیا کرنا ہے. اللہ اللہ جتھے نبیاں دی واج آنی تو امتیاں نو لئی پھرنا ہے. اوے تساں فیصلہ آپے ہی کر لینا, اے مجلس خاصا آماں دی, اور تسا فیصلہ آپ ہی کر لینا, اے مجلس خاصا آماں دی. جتھے نیوی پہ گئی نبیاں دی, دس کی رہ گئی گل اماماں دی. جنوں ملے حضوری آقا دی, انہوں کی لوڑ غلاماں دی. اوے آمن حدیث آمن حدیث پیغمبر دی, تینوں عظمت ملے سلامہ دی. جتھے نبی دی حدیث آ جائے کسے دی بات دی لوڑ, بولو, کسے مولوی, کسے پیر, کسے گدی نشین, کسے مرشد دی بات دی نہیں. نبی دا دین آخری دین ہے, امت آخری امت ہے, قرآن آخری کتاب ہے. بولو, میرے پیغمبر دی نبوت آخری نبوت ہے. قیامت تک نوی کتاب کوئی نہیں, قیامت تک نوی امت نہیں آنی, تے قیامت تک نواں دین بھی, بولو, وہ دین بھی مکمل ہو گیا. الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا. یہ پتہ جی آیت کدوں نازل ہوئی؟ میدان عرفات دا 10 ہجری ہے, 9 ذوالحج بروز جمعہ. میرے آقا اونٹنی تے بیٹھے میں تے خطبہ حجۃ الوداع ارشاد فرما رہے ہیں. آسمان تو جبریل رب دا قرآن لے کے آ جاندا ہے, الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم, کروڑوں بار صلی اللہ علیہ وسلم. سونے اج دے دن تھوڑے تے اسی اپنے دین نو پورا کر دیتا ہے تے اپنی نعمت نو پوریا کر دیتا ہے. میرے آقا علیہ السلام اونٹنی تے بیٹھے نے تے ایسرا آسمان دی طرف اپنی انگل نو اٹھا لیندے نے. او لاہوریو توجہ میرے ول کرے اجے, اے میرا مسلک تے منہج تے دعوت تے پیغام ہے. آقا فرماندے نے اللہم شہد اللہم شہد 3 دفعہ کہ اللہ جی تسی گواہ بن جاؤ, تسی گواہ بن جاؤ, تسی گواہ بن جاؤ. چوتھی دفعہ صحابہ نو کہا تسی بھی گواہ بن جاؤ. اللہ دیاں گواہیاں کا دیاں نے, اللہ جی تھوڑی گواہی ہے جویں تساں دین میرے تے نازل کیتا ہے, میں منوا ان اوویں صحابہ تک پہنچا دیتا ہے. میں محمد نے اے دے اندر وعدہ بھی نہیں کیتا تے گھاٹا بھی نہیں کیتا. ہن جدے سینے دے پورا دین اتریا ہے, وعدہ گھاٹا کرن دی اجازت رب نے اس نبی نو نہیں دیتی تے مولوی نو دے چھڑی ہے. کہ جدھروں مرضی دین ودائی جائے. تے رب کائنات نے اپنے محبوب نو فرمایا سی, سونیا قیامت تک جننے باطل ادیان بننے نے مولویاں نے گھر کر کے بنانے نے, اینا تیناں دے اتے تھوڑا دین غالب آ کے رہے. هو الذی ارسل رسولہ بالہدی
ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ الکافرون هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ دین ہوئی ہے جڑا آقا دی زبانے نبوت چو نکلے ہے۔ میں اکثر مثال دینا دو ہی خالص ہے جڑا مجھ دے تھڑا چو ڈریکٹ نکلے ہے، اے دے اندر لاہور دیاں ٹینکیاں دا پانی پا خالص نہیں، مسجد دیاں ٹوٹیاں دا پانی پا خالص نہیں، اے دے اندر ڈیو مرینڈا پا خالص نہیں، اے دے اندر زمزم پا دے پھر بھی خالص نہیں۔ اور او ہی خالص ہے جڑا مجھ دے تھڑا چو ڈریکٹ نکلے ہے۔ لاہوریو دین او ہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈریکٹ نکلے ہے۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، شیر پاکستان۔ خالص چھڑ کے نہ خالص دے مگر پھرنا ایک کام نہیں بے شعوریاں دے، سنت نبی پاک دی چھڑ کے فتوے منے پیا کنج کدوریاں دے، کوئی کھائے چھان بورا چھنے پرے ہوئے چھڑ کے چوریاں دے، کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجاں پوریاں دے۔ سلسلہ انبیاء دے اندر ساڑھے نبی دی ذات آخری ہے، اسی طرح لوگوں سن لو ساڑھے پیغمبر دی بات بھی آخری ہے، ذات بھی آخری، اچھی بولو بات بھی۔ اللہ پاک دیتا ہے سانو دین کامل، انہو ودان کٹان دی لوڑ کی ہے، ساڑھے کول قرآن حدیث جو ہے پھر ہدایہ لیان دی لوڑ کی ہے، فتوے جے کنز کدوری چو ویکھنے نے پھر حدیث قرآن دی لوڑ کی ہے، جدا دودھ کھلونا نہ ملے یارو انہو دئی جمان دی لوڑ کی ہے۔ جدوں پڑھ لیا لا الہ الا اللہ پھر غیرہ وال جان دی لوڑ کی ہے، کسے چیز دی تھوڑ نہیں جے ہو دے دارے اندر کنڈے غیرہ دے کھڑکان دی لوڑ کی ہے، جڑے آپ مانگتو نہ کول جا کے سانو چولیاں پھیلان دی لوڑ کی ہے، حاضر ناظر حضور جہانے تھے پھر اچھی ٹارا لان دی لوڑ کی ہے، اوہ نبی پاک دے کول بول اچھی سارے عمل گوان دی لوڑ کی ہے، حاضر ناظر حضور جہن لاہور اندر پیر ہور پھڑن پھڑان دی لوڑ کی ہے، اور مردہ نہیں جے قبر چو بار ویندا اتے اچھاڑے پان دی لوڑ کی ہے، مردیاں تے اچھاڑے پا کے یارو پھر وابیاں کو لوان دی لوڑ کی ہے، اگے آنا قبر جنت دوزک دا گڑا ہوندا ہے، اے فرمان پلان دی لوڑ کی ہے، اور دوزک پیانو کسے نہیں کھان دینا انہوں پیچھو کلان دی لوڑ کی ہے، جنت وچ کسے نعمت دی تھوڑ کوئی نہیں انہوں پیچھو مگان دی لوڑ کی ہے، جس جنت وچ کھانا جائے پیچھو اس جنت وچ جان دی لوڑ کی ہے، سونا لباس سلوار قمیض ساڈا ایویں پینٹا بشتا پان دی لوڑ کی ہے، عمل پہلے آتے ہو جاتے بڑی گل پسروری ایویں نویں مسئلے بنان دی لوڑ کی ہے۔ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ آئیے اقصیٰ دی مسجد ہے، 1,24,000 کم و پیش انبیاء اس مسجد دے اندر جمانے بما وجود نماز دا ٹائم ہو جاندہ ہے، آدم آندے نے میں شفیع اللہ جماعت تے میں کرانی ہے، نوح آندے نے میں نجی اللہ مسلح تے میں کھلونا ہے، عیسیٰ آندے نے میں روح اللہ اج مسلح تے امامت میں کراوانگا، موسیٰ آندے نے میں کلیم اللہ اج جماعت میں کرانی ہے، ابراہیم آندے نے میں خلیل اللہ اج امامت میں کراوانگا، حضرت اسماعیل آندے نے میں ذبیح اللہ مسلح تے میں کھلونا ہے، جدو نماز دا ٹائم ہویا تے اللہ کی آندے نے فَمَن تَوَلَّا بَعْدَ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ۔ اور میرے نبیوں کان کھول کے سن لو، او عالم ارواح والا وعدہ یاد کرو، تو ساکھے آسی جدوں آئے گا
اسی او تے مقتدی ہوواਂਗੇ او ساڈا امام ہوئے گا تے جیڑا نبی اج او عالم ارواح والے وعدے تو پھر گیا میں انہوں نبیاں دی صف چوں کڈ کے فاسقاں چ شامل کر دیاں گا